اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الصلاة والسلام عليك يا سيدي يا سيدي يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله. صلوا عليه وآله. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. صدر محترم، برادر محتشم، زینت القراء، حضرت مولانا قاری محمد مسعود احمد صاحب حسان علیہ رحمت المنان، انتہائی قابل صد احترام علماء کرام، میرے بزرگوں دوستو، میں تے تسی اج انتہائی مقدس اور بابرکت لمحہ اللہ دے محبوب
ہر نبی اور رسول دے امام اپنے لجپال آقا صلی اللہ علیہ وسلم دا ذکر میلاد شریف سنن واسطے جمع ہوئے ہیں۔ اللہ تعالی اتھے میرا تواڈا آنا قبول فرمائے۔ میرے جس دوست بزرگ نے بہن بھائی نے اج دی اس باب برکت محفل واسطے یا جڑیاں او محفلاں فجر تو بعد ہوئیاں نے انہاں واسطے یا کل سرکار دیاں ٹوراں عظمتاں رفعتاں شاناں دے اظہار واسطے جڑا مقدس جلوس نکل رہے ہے جن نے او دے واسطے کسی طرح بھی قاری صاحب نال انہاں دی ٹیم نال کوئی تعاون کیتا ہے، کسی طرح بھی کسی معاملے کوئی حصہ لیا ہے، اللہ تعالی میریاں او دیاں سب حاضرین سامعین دیاں ساریاں دینی دنیاوی مشکلاں آسان فرمائے۔ اللہ تعالی مینوں تانوں سب نوں صدیق اکبر دے آقا فاروق اعظم دے مولا عثمان غنی دے ملجا حیدر کرار دے ماوا حضرت سیدنا قاسم عبداللہ یعنی طیب و طاہر ابراہیم سیدہ شہیدہ زینب رقیہ ام کلثوم تے خاتون جنت فاطمہ زہرہ دے ابا جان تے حسنین کریمین دے نانا جان دی شفاعت نصیب فرمائے۔ ساڑھے نبی کریم علیہ السلام دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم۔ ساڑھے نبی کریم علیہ السلام دی امی جی دا نام حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا۔ ساڑھے نبی کریم علیہ السلام دے ابا جی دا نام حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ۔ ساڑھے نبی کریم علیہ السلام دے ابا جی نو ذبیح بھی کیا جاندہ ہے۔ سرکار کو خود فرماندے نے انا ابن الذبیحین، میں دو ذبیحاں دا پتر ہاں، یعنی میری اتنی لڑی دے اندر دو ذبیح آ رہے نے۔ ایک ذبیح حضرت سیدنا اسماعیل علیہ السلام جنہ دے بدلے دے اندر جنہ دے فدیے دے اندر جنت دا دنبا ذبح کیتا گیا، تے دوسرے ذبیح ساڑھے نبی کریم علیہ السلام دے ابا جان جنہ دے فدیے دے اندر جنہ دے بدلے دے اندر 100 اونٹ ذبح کیتے گئے۔ اے 100 اونٹ کیویں ذبح کیتے گئے؟ ایک گل سمجھان واسطے تانوں تھوڑا جہا پیچھے لے جاؤں گا۔ یہ تو تسی کئی باری سنیا ہی ہے نا کہ اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام دے پیراں پاکاں دے کولوں دی
ایک بڑا سونا ٹھنڈا مٹھا پانی دا چشمہ جاری فرمایا جدا نام ہے زمزم۔ اس پانی دے آلے دوالے مکہ شہر وسیا۔ ایک برادری بنو جرہم نے ایتھے ڈیرا لایا۔ اسماعیل علیہ السلام بھی اسے برادری کی شادی کی تھی۔ عرصہ گزر گیا، جتھے پانی نہیں لبدا نا اتھے جدے کول پانی دا کھو ہوئے وہ بڑا سرمایہ دار ہے۔ ہن پانی دی وجہ نال اے برادری بنو جرہم بڑی سوکھی ہو گئی، پیسے والی ہو گئی۔ جس قوم کول پیسہ آ جائے یہ دا فائدہ بھی ہوندا ہے، ایک نقصان بھی ہوندا ہے۔ اڑی نویاں نسلاں نے نا جنہاں نے محنتاں نہیں ویکھیاں، جنہاں کول مفت دا پیسہ آ جاندا نا یہ ہولی ہولی پھر بدماش بن جاندے نے۔ اس برادری دے منڈے بن گئے بدماش۔ ہن اللہ کریم دا انہاں تے عذاب آیا۔ اللہ کریم دے عذاب دیاں کئی شکلاں نے، انہاں تے اس شکل وچ عذاب آیا کہ ہولی ہولی او زمزم دا کھو انہاں دیاں نظراں چوں اوجھل ہو گیا، پوریا گیا۔ کچھ نسلاں گزرن تو بعد لوگ گلاں کردے ہوندے سن، یار سنے ہیں پیو دادے دے ویلے ایتھے ایک بڑا سونا پانی ہوندا سی، ہن پتہ نہیں کتھے گیا۔ کردیاں کردیاں زمانہ آ گیا ساڈے نبی کریم علیہ السلام دے دادا جان حضرت عبد المطلب دا۔ حضرت عبد المطلب دا اصل نام ہوندا کسے نوں؟ انہاں دا اصل نام ہے شیبہ۔ کی نام ہے؟ شیبہ، شیبۃ الحمد، یہ اصل نام ہے۔ اچھا خیر ہے عبد المطلب کیویں بنے ایک وکھری گل ہے۔ ایک دن ستے نے، خواب دے اندر ہی آرڈر ملدا عبد المطلب اٹھ برہ کھود۔ حضرت عبد المطلب جس ویلے اٹھے سوچیا برہ دا مانا ہے نیک چیز، وہ کیڑی نیک چیز ہے جدے پٹن دا تے کھودن دا مینوں اللہ آرڈر دے رہے ہے۔ سارا دن سوچیا گل سمجھ نہ آئی۔ دوسری رات آ گئی، دوسری رات ستے نے، پھر آرڈر ملتا عبد المطلب اٹھ طیبہ کھود۔ ہن اٹھے تے سوچیا طیبہ دا مان ہے پاک چیز، وہ پتہ نہیں کیڑی پاک چیز ہے جدے پٹن دا تے کھودن دا اللہ کتے کھود کیڑیاں دی کھودا تے ہے پر نہ کھوبر نہ گل۔ حضرت عبد المطلب کے کھلوتے ہیں نا کچھ دور کچھ لوگوں نے ایک گاں ٹالی ذبح کرنے واسطے ادھی چھری کھری گاں ہاتھوں چھٹی اٹھی دوڑی جتھے حضرت عبد المطلب کھلوتے نے انہاں دے سامنے کیڑیاں دی کھودا تے دھڑم کر کے اور ذبح کرنے والے نے چھڑے کوڑے نال ہی کھڑے نے مگر دی کنوڑ دے آ رہے ہیں۔ ایتھے جا کے انہاں ذبح مکمل کیتا، ایتھے جا کے انہاں نے کھل لائی، ایتھے جا کے انہاں نے روٹیاں بنائیاں، کھل بھی چک کے لے گئے، گوشت بھی چک کے لے گئے، تو باقی کیڑی کیڑی شے بچ گئی؟ گوبر نہ دو اشارے کا پائیے جی کھلوتے نے دیکھے کہاں آیا جی سینہ کٹا ہے، انہیں نہ اوتھے ٹھونگے مارنے شروع کی۔ حضرت عبد المطلب کے نشان لانے لگی اے جگہ جتھے ہے زمزم۔ اس کو پتر میرا نام ہے حارث، انہوں نام لیا کہ آئیے کہ
ਇੱਕੋ ਪੁੱਤਰ ਸੀ ਉਸ ਵੇਲੇ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੈ ਹਾਰਿਸ। ਉਹਨੂੰ ਨਾਲ ਲਿਆ, ਕਿੰਨੀਆਂ ਫੜੀਆਂ ਤੇ ਜਗ੍ਹਾ ਨੂੰ ਪੁੱਟਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਉਹ ਮੱਕੇ ਦੇ ਸਰਦਾਰ ਵੀ ਆ ਗਏ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ, ਐਸ ਨੇਕ ਕੰਮ ਚ ਅਸੀਂ ਤੇਰੀ ਹੈਲਪ ਕਰਦੇ ਹਾਂ, ਤੇਰੀ ਮਦਦ ਕਰਦੇ ਹਾਂ। फरमाया नहीं भरा सिर्फ मैं करांगा तो मेरी औलाद करेगी। उन्होंने बड़ा आखिया पर हजरत अब्दुल मुत्तलिब ने फरमाया नहीं। उन्होंने एक सीधी कपड़ता बंदा हर जगह मेरा कोई ना कोई कपड़ते रखे। कारी साहब ने पूछोगे कि दो तीन नाम दस दिन हर जगह कपड़ते होंगे। उन्होंने एक कपड़ा बंदा उन्हें मारिया मेरा और अब्दुल मुत्तलिब तेरी वैल्यू की है, तेरी हैसियत की है, साढ़े अगे वेख अब तेरा एक पुत्र है ना होया बंदा मरण तो बाद तेरे जनान ही है। उन्हें मेरा इस वास्ते मारिया कि अरबियों के हाले तक रवाज ब्याह बड़े करते हैं। उन न्याणियों की न्याणी लगी हुई है। अब देखो ना बादशाह ने भरा ही मुकड़ नजरी ला दी क्योंकि ना देव भाई के पता नहीं कितने लिया सकते। अच्छा हाले भी बाबा हो गए ना 80 साल का अरबी आखिर बस 18 साल की ब्याह वाले दे संत न्याणे हो गए ढेर सारे ते जिदा एक न्याणा होना ना बड़ा क्यों उतरना खतरा है किसी काम के उतर नहीं। इस वास्ते मेरा मारा अब्दुल मुत्तलिब तू है की उतरना खतरा मरण तो बाद तेरा तो नाम ही है ना साढ़े अगे जिन्होंने मारे ना मेरा हजरत अब्दुल मुत्तलिब के दिल ते सट लगी। इत्थे अल्लाह की बारगाह के मन्नत मांगी अर्ज़ की कर रब्बल आलमीन जे तू मैनू 10 बेटे अता फरमाए। दसे के मेरिया अखां दे सामने जवान हो जान ते परवरदिगार ने पुत्र नूं तेरे नाम ते कुर्बान कर देंगा। खुदा यारी कई महीने तक प्यो पुत्र हल के ना उस जमीन उठ गए। अखीर पानी के निशानात नजर आने लग गए। पिंडा में लोग जानते ना हर जगह पानी नहीं होता। उनके खैर पानी जगह दुनिया पानी लेकिन हर जगह पानी नहीं होता। और जो पानी के निशानात नजर आने लग गए मक्के वाले ने पाप का गुंडा पड़ा। उन्होंने अब्दुल मुत्तलिब एक गल ध्यान सुन ले कि रखू है ना साढ़े सारे का साझा है असी बराबर के तेरे नाल पार्टनर पाई मतलब तो कल वेर जाएंगे नहीं ये खूह मेरे कले का है तो मैं नहीं गलती हुई ये खूह मेरे कले का ही है तुसी में के रिश्तेदार उन्होंने ना भुल जा अब्दुल मुत्तलिब भुल जा इस खूह के असी बराबर के रिश्तेदार। फरमाया कि दसो कि ख्वाब तो आया सी कि मैनू कहते ही अल्लाह ने आर्डर तुहानू दिता कि मैनू कहते ही अल्लाह ने निशानियां मैनू दसियां कि तुहानू कहते ही फिर निशान नहीं अल्लाह ने मेरे अगे की कि तुहाडे अगे है मेरे। फरमाया पुत्रा मैं तो मेरे पुत्र ने कि तुहां है तू ते तेरे पुत्र ने। फरमाया फिर तुसी तो ना है हिस्सेदार। उन्होंने नहीं नहीं प्यो दादा साडा समझा सी इस वास्ते असीं भी बराबर में पाई कि हुण मक्के दे सरदारां दा ते हजरत अब्दुल मुत्तलिब दा पै गया फड्डा। ਜਦੋਂ ਕਿਸੇ ਗੱਲ ਨੂੰ ਫੱਡਾ ਪੈ ਜਾਏ ਨਾ ਨਵੇੜਨਾ ਹੋਵੇ ਤੇ ਉਹਦਾ ਇੱਕ ਤਰੀਕਾ ਇਹ ਵੀ ਹੈ ਕਿ ਯਾਰ ਕਿਸੇ ਨੂੰ ਜੱਜ ਮੰਨ ਲਓ ਤੇ ਦੋਵੇਂ ਫਿਰ ਆਪਣਾ ਆਪਣਾ ਕੇਸ ਪੇਸ਼ ਕਰ ਦਿਓ। ਉਹ ਜੱਜ ਦੋਵਾਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਜੋ
फैसला कर दे अफ्रीकी मन लगे, अफ्रीकी मन लगे। मक्के वाले हर साल 2 सफर करते सन, एक गर्मियों का, एक सर्दियों का, एक शाम का, एक यमन का। لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف اچھا میں ویسے قرآن شریف سونا پڑھ لینا مارا نہیں پڑھتا یہ بھی اللہ کی مہربانی ہے ساتھ جو آئے کہ کئی بڑے بڑے علماء بھی تقریر کریں، یہ اصل صاحب کی تقریر چند دنوں میں قرآن شریف سنی اور سچی گل ہے جس طرح کا قرآن شریف قاری صاحب پڑھ دینا میں نے بھی رشک ہوتا ہے کہ میں بھی یہ کیا پڑھ سکتا ہے کہ بندہ ایک قوال دیا تیرے تو میں اکثر کہنا ہوں میں بندہ قوال تھئی اللہ بہت پاک اللہ ہے، اللہ میرے اندر صاحب کی ساری اولاد مزید برکتاں دو، اللہ انہوں کا سایہ رحمت صحت و عافیت نال سارے سیاں دے دراز۔ اچھا یہ جانتے سمجھو مکے والے ملک شام اتھے پہ ایک سیانے بندے نال انہاں دی جنگ لگی، انہوں نے کہا یار ہو جانے نا فیصلہ کو پڑا ڈن لو جی دونوں گروپوں نے شام جان کی تیاری شروع کر دی۔ اس ویلے کو آج کا زمانہ میں نہیں سی بس تھوڑی جیب میں پیسے ہونے چاہیے، بائی روڈ سفر کرو کام، بائی ریل سفر کرو کام، جتنے بریک لگتی ہے پین کو پانی بھی نہیں ہوتا، کھان روٹی بھی نہیں ہے، انہوں تو روڈ ہی نہیں سن، ریلوے کے حالے تک ریلوے لائن ہی بھی مکہ شریف مسجد میں لگے گیا، پیدل سفر ہوئے سن، اونٹا کے سفر ہوئے، کوئی نشان نہیں سن کہ سنگے بیل لگے ہیں، پتھر لگے ہیں، گوڑ لگے ہیں، ہم ایس پاسے ایرو کا نشان ہے، ایس پاسے فلانا شہر ہے، ایس پاسے فلانا شہر اور رائیوں کو جانا تے کئی واری انج ہونا انہاں کو پانی مک جانا، تھوڑی چاہ پانی جدو پانی مک جانا وچاریاں نے تڑپ تڑپ کے مر جانا، انہاں دیاں لاشاں اتھے پئیاں رہنیاں، پھر جانوراں نے آ کے لاشاں خراب کر دینیاں، ہڈیاں بکھریاں نظر آؤندیاں سن۔ انہاں حالات وچ مکے والیاں نے تے حضرت عبد المطلب دے گروپ نے سفر شروع کیتا۔ اللہ دی شان کچھ دنوں دے سفر بعد حضرت عبد المطلب دے گروپ کولوں پانی مک گیا، ادھر لب اودے کولوں پوچھ پانی ہے ہی کوئی نہیں۔ اخیر انہاں مجبور ہو کے اپنے شریکاں کے ترلا کیتا، یار تہاڈی مہربانی سانو پانی دے دیو، ساڈے کو پانی مک گیا۔ انہوں نے کہا جاؤ جاؤ پھٹاں کھاؤ، تانوں پانی دے دی، آپ کی کریں گے اسی؟ جدوں انہاں بھی نہ کرتی حضرت عبد المطلب دا گروپ بالکل مایوس ہو گیا، موت سامنے نظر آن لگ پئی۔ ایک بندہ حضرت عبد المطلب دے گروپ سی بڑا کالا، انہیں کیا عبد المطلب ہون اسی بچدے نہیں، اسی مرے ہی مرے۔ آپ نے فرمایا لگدا تے کچھ انجی ہے، کہنے لگا عبد المطلب جدوں اسی مر گئے نا ساڑیاں لاشاں خراب ہونی ہیں، اے زمین دے کتے بلے تے گدڑ تے بگیاڑ یہ بھی آ کے ساڑیاں لاشاں خراب کرن گے، اے ہوا دے جانور کان تے الاں تے گد یہ بھی آ کے ساڑیاں لاشاں خراب کرن گے۔ کوئی ایسا طریقہ سوچیے نا لاشاں خراب نہ ہو۔ فرمایا یار جدو مر جو گئے تو مرن تو بعد پھر سانو کی لاشاں صحیح نہیں عبد المطلب لاشاں نہیں خراب ہونیاں چاہیے۔ فرمایا توں دس کی کریے؟ کہنے لگا مینوں ایک آئیڈیا ہے۔ اچھا کئیاں نوں اج بھی نا بڑے آئیڈیاز سوچدے نے، کہنے لگا مینوں آئیڈیا یہ ہے کہ ساڈے چ حالے سیاست ہے،
بندے نو چاہیے اپنی اپنی نہ قبر پٹے، تو اسی اپنی اپنی قبر پٹ کے نہ اپنی قبر چ بہ جانے ہیں، جدی جان نکلتی جائے دوجے بندے وہ قبر تے مٹی پاندے جان گے، اخیر چکی لاش نہیں۔ حضرت سوچ سن فرمایا چلو جویں دل کردا جے کر لو جی، سارے نے اپنی اپنی قبر پٹی تو قبر پٹ کے نہ قبر چ بہ گئے موت نو اڈیکھن واسطے۔ تھوڑی دیر تک تے بیٹھے، پھر حضرت عبد المطلب کھڑے ہو گئے، نہیں یارو یہ تے بزدلی ہے نا، اسی آخری ساواں تک موت دا مقابلہ کریں گے۔ باقی آکے عبد المطلب تو ساڑا سردار ہے، جویں آنا اسی اویں کرنے والا جی، سارے باہر آ گئے۔ آستانہ عالیہ محمد پورہ شریف دے اندر آ کے نبی پاک دا میلاد شریف سنن والے غیور مسلمانوں، حضرت عبد المطلب اپنی پٹی قبر تو باہر آئے، باہر آ کے اپنے اونٹ نو اٹھان واسطے ماریا، پیر دا ٹھڈا اٹھ گئی۔ جس ویلے حضرت عبد المطلب دے اونٹ نے پیر چایا، اللہ نے حضرت عبد المطلب دے اونٹ دے پیر دے تھلیوں دی پانی دا ٹھنڈا تے میٹھا چشمہ جاری فرما دیتا۔ مبارک مبارک عبد المطلب مبارک، اللہ نے سانو بڑا سونا پانی دے دیتا ہے۔ اللہ جی انہاں سارے پانی پیتے، مشکاں پر لئیاں، آٹے گندے، ہانڈیاں پکائیاں، جانوراں پانی پیتا۔ اچھا جدو انہاں کول پانی کوئی نہیں سی، انہاں اپنے شریکاں کولوں منگیا تے انہاں دیتا سی، پر اپنے اپنے ظرف دی گل ہوندی ہے نا۔ حضرت عبد المطلب آپ چل کے انہاں شریکاں کول پہنچ گئے، پر آؤ اللہ نے سانو بہت سونا پانی دیتا ہو، تسی بھی آ کے پانی لے لو۔ وہ بھی آئے، انہاں بھی پانی لیا، مشکاں پر لئیاں، جدو فریش ہو گئے نا، حضرت عبد المطلب نے فرمایا چلو بھی اگے چلیے۔ ہن مکے دے سردار بولے، کہن لگے عبد المطلب اگے جان دی لوڑ باقی رہی نہیں، جس اللہ نے ایس جنگل دی اندر تینوں کھرودا پانی دا چشمہ دا فرمایا ہے، اسے پروردگار نے زمزم دے کھودا مالک بھی عبد المطلب تینوں ہی بنایا ہے۔ واللہ لا نخاصمک فی زمزم ابدا، اللہ دی قسم ہے آج تو بعد اسی تیرے نال زمزم دے کھود مسئلے دے اندر کبھی جھگڑا پاواں گے ہی نہیں۔ لو جی یہ دونوں گروپ واپس آ گئے، عرصہ گزرتا گیا۔ حضرت عبد المطلب نے شادیاں پھر ہور بھی کی تھیں، اللہ نے پتر بھی دیتے، تیاں بھی دیتی ہیں۔ ایک وقت آیا کہ اکھاں دے سامنے 10 پتر جوان ہو گئے، تے بھول گئے سن میں نے کوئی منت بھی منی ہے کہ نہیں۔ ایک دن پھر ستے نے تے خواب وچ آرڈر ملدا، عبد المطلب اٹھ اللہ دے نام تے قربانی نہیں کر۔ اٹھے انہیں ایک بکری لئی تے اللہ دے نام تے قربان کر دیتی۔ دوجی رات ستے تے پھر آرڈر ملے، عبد المطلب اٹھ اللہ دے نام تے قربانی کر۔ ان اٹھے تے سوچے دا مطلب ہے وہ کل علی بکری تے قبول نہیں ہوئی، تاں آرڈر ملتا پیا ہے نا، تے ہون میں نو چاہیے کہ بکری تو وڈی شے قربان کراں میں، تے بکری تو وڈی شے گاں، انہاں گاں اللہ دے نام تے قربان کر دیتی۔ اور تیجی رات آئی پھر آرڈر ملیا، عبد المطلب اٹھ اللہ دے نام تے قربانی کر۔ ہون اٹھے سوچیا گاں بھی تے قربان قبول نہیں ہوئی، ہون میں چاہیے گاں تو وڈی شے اللہ دے نام تے قربان کراں، تے گاں تو وڈی شے کی ہے، اونٹ اللہ دے نام تے قربان کر دیتا۔ چوتھی رات آئی آرڈر ملدا، عبد المطلب اللہ تعالیٰ تیرے کولوں بکری دی قربانی طلب نہیں فرماندا، اللہ تعالیٰ تیرے کولوں گاں تے اونٹ دی قربانی طلب نہیں فرماندا، اللہ تعالیٰ تیرے کولوں او قربانی طلب فرماندا جڑی تو زمزم دا کھوہ پٹن لگیا منت منی سی، اپنے کسے پتر نو میں اللہ دے نام تے قربان کر دے۔
حضرت عبد المطلب اٹھے حرم شریف جا کے بہ گئے تے متھا پھاڑ کے پتر تے سارے نیک نے چنگے نے اج تک انہوں نے جو آکھیا ہے انہوں نے منیا نہ نہیں کیتی کدی پر گلے تے چھری پھرونا ہے کوئی سوکھا کام نہیں پتہ نہیں کوئی پتر مننے کے نہ مننے متا اللہ دے آرڈر دی تعمیل چ دیر نہ ہو جائے یہ بہ کے سوچ دے پے نے تو بڑے پریشان فکر مند وہ پترا نے جدوں ویکھیا نا ابا جی پریشان بیٹھے نے انہاں وکری میٹنگ کر لی انہاں کہا یار کوئی گل کرنے والے اسی ابا جی 10 گبرو پتر ہاں ساڈے ہوندے ابا جی پریشان ہوں ساڈے واسطے ڈب مرن دا مقام نہیں چلو نا چل کے ابا جی نال گل کردے ہیں ابا جی کوئی گل ہے تو دسو اللہ دی قسم تواڈے اشارے تے جانا قربان کر دیاں گے اے میٹنگ کر کے پہنچ گئے ابا جی خیر ہے اج تسی سویر دے پریشان بیٹھے ہو ابا جی تسی بھی تے ویکھو نا سی تواڈے 10 گبرو پتر ہاں تے فرما بردار تے ابا جی کوئی گل ہے تے دسو اللہ دی قسم تواڈے اشارے تے جانا قربان کر دیاں گے ہس کے فرمایا پترو گل بھی تے جان دی قربانی دی ہے نا ساری گل سنائی جس ویلے حضرت عبد المطلب نے ساری گل سنائی وڈا پتر بولیا کہن لگا ابا جی اللہ دے نام تے مینوں قربان کرو دوجا بولیا ابا جی اللہ دے نام تے مینوں قربان کرو تیجا بولیا ابا جی اللہ دے نام تے مینوں قربان کرو وار واری دسے تے دسے بولے ابا جی اللہ دے نام تے تسی مینوں ہی قربان کر دیو فرمایا پترو تساں تے میرا کلیجہ ٹھنڈا کر دیتا ہے اور تسی دسے راضی ہو نا ہن میں اپنی مرضی نہیں کرنی ہن میں انہوں پوچھاں گا یا اللہ تینوں انہاں دساں جو کیڑا چاہیے ہے تو جدے بارے اللہ فرمائے گا نا انہوں قربان کراں گا پترا نے کہا ابا جی اللہ کو کہ میں پوچھو گے فرمایا میں قرہ پاواں گا نا جدے نام دا قرہ نکلے گا انہوں اللہ دے نام تے قربان کر دیاں گا لو میرے دوستو بزرگو جدو قرآن اندازی کیتی گئی تے قرآن نام نکلیا ساڑھے نبی کریم علیہ السلام دی ابا جان حضرت عبداللہ دا حضرت عبداللہ بڑے خوش آہا میں کڈا قسمت آلا اللہ نے مینوں یاد کیتا ہے میری قربانی طلب کیتی ہے میں کڈا خوش قسمت آلا حضرت عبداللہ دے باقی پرا بولے کہنے لگے ابا جی ایک گل ٹھیک ہے قرچ نہ ایدہ ہے پر ابا جی ایک گل دا خیال کریا جے مکے دے سارے منڈیاں جو سونا بھی ترے ہوئی ہے نا سرکار دا نور نہیں سی متھے چمکا مار دا ابا جی سارے منڈیاں جو نیک بھی تے ہوئی ہے نا حالے تے دا ویاہ بھی نہیں ہویا انہیں دنیا تے ویکھیا ہی کچھ نہیں ابا جی انج کرو انہوں رہن دیو ساڑھے جو کسے نو ذبح کر دیو فرمایا پترو گل تے تواڈی ٹھیک ہے پر میں کی کراں پیارا مینوں بھی بڑا ہے پر اللہ جدوں ایدی قربانی منگدا میں کسی اور نو کیویں قربان کر سکنا ہوراں لوکاں بھی آکھیا لیکن حضرت عبد المطلب نے کہا نہیں میں تے اللہ نو راضی کرنا اے جے ایمان دی پرواہ نہ کرے بس اللہ نو راضی رکھن دی کوشش کرے قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ لَا شَرِيكَ لَهُ وَبِذَلِكَ أُمِرْتُ وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ مکے والے آ گئے انہاں کہ عبد المطلب ایک گل دس جب منڈا بھی بچ جائے تے اللہ بھی راضی ہو جائے تے پھر کی خیال ہے فرمایا گل سنو اصل مقصد ہے اللہ نو راضی کرنا تے جے نال منڈا بھی بچ جائے تو سبحان اللہ انہاں کہ پھر انج کرتے ہیں
खैबर के इलाके एक औरत रही है आसमानी किताबों की माहिरा ਉਹਦੇ ਕੋਲ ਇੱਕ ਡੈਲੀਗੇਸ਼ਨ ਭੇਜਦੀ ਹੈ ਉਹ ਜਾਏ ਜਾ ਕੇ ਉਹਨੂੰ ਸਾਰੀ ਗੱਲ ਸੁਣਾਏ ਸਾਨੂੰ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਉਹ ਐਸਾ ਰਾਹ ਕੱਢ ਲੈਗੀ ਜਿਹਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏਗਾ ਤੇ ਮੁੰਡਾ ਵੀ ਬਚ ਜਾਏਗਾ फरमाया ठीक है कर लो लो जी कुछ बंदियां ते मुश्तमिल एक डेलीगेशन तैयार होया ਉਹਦੇ ਕੋਲ पहुंचिया ਉਹਨੂੰ सारी गल सुनाई ਉਹਨੇ किया मक्के वालिओ तुसीं कल आयो एक कल पहुंच गए वाकई औरत बड़ी सियाणी सी मैं अक्सर एक दुआ मंगदा तुहाडे अगे भी हथ बन के रिक्वेस्ट दुआ मंगिया करो अल्लाह साडी जमात विच सियाणे सियाणे उलमा कसरत नाल पैदा करे कसम वाली गल जे जिस कौम नूं लीडर और आलिम सियाणा मिल जाए आप भी तरदा है मगरलियां नूं भी तारदा है ते जिन्हों लीडर या मौलवी बेवकूफ टक्कर जाए ना अपना भी बेड़ा गर्क करदा मगरलियां दा भी बेड़ा गर्क उस औरत ने पूछा मक्के वालिओ तुहाडे इलाके च एक जान की दीयत कितनी है खून बहा कितना है इन समझो यानी किसी के हथों बंदा मर जाए मर्डर हो जाए मकतूल पार्टी कुछ लैके सुलह करनी चाहे तो की देते हो उन्हें कहा जी 10 ऊंट एक बंदे की वैल्यू कितनी है 10 कहेंगी ठीक है ले फिर वापस जाओ हुण जाके दोबारा पर्चियां पाओ पर हुण 10 भरावां च पर्चियां नहीं पाणियां हुण तुसीं इंज करते हैं कि पर्चियां बनानियां ने 2 एक पर्ची ते नाम लिखना है अब्दुल्ला का दूजी पर्ची ते नाम लिखना है एक जान की कीमत 10 ऊंठां का पर्चियां बंद करके रला के फिर चुक लेना जे ते ऊंठां का नाम निकल आए तो समझ लेना अल्लाह ताला अब्दुल्ला के बदले एक जान की कीमत 10 ऊंठां की कुर्बानी ते राजी है जे ऊंठां का नाम ना निकले अब्दुल्ला का घबराना नहीं दूजी बारी फिर पर्चियां पा लेना हुण दूजी वारी एक जान की कीमत वधा लेना किन्ने ऊंठ कर लेना 20 तो पर्ची चुक लेना जे ऊंठां का नाम निकल आए समझ जाना अल्लाह ताला अब्दुल्ला के बदले 2 जाना की कीमत यानी 20 ऊंठां की कुर्बानी ते राजी है तो जे 2 जाना की कीमत भी ना निकले अब्दुल्ला का ही ना निकले घबराना नहीं जिन्नी देर तक अब्दुल्ला के बदले ऊंठां का नाम नहीं निकलता हर वारी एक एक जान की कीमत वधा के 10-10 ऊंठ वधा के पर्चियां पाउंदे जाओ जदों अब्दुल्ला की थां ते ऊंठां का नाम निकल आए समझ जाना अल्लाह ताला अब्दुल्ला के बदले इन्ने ऊंठां की कुर्बानी ते राजी है लो जी ये तजवीज़ लैके डेलीगेशन वापस आया गल मक्के वालियां भी सुनी उन्होंने भी पसंद आई हजरत अब्दुल मुत्तलिब ने सुनी उन्होंने भी पसंद आई लो जी कुरानदाजी का सिलसिला शुरू होया 10 ऊंट जनाबे अब्दुल्ला ना निकलिया हजरत अब्दुल्ला का 20 ऊंट जनाबे अब्दुल्ला ना निकलिया हजरत अब्दुल्ला का 30 ऊंट जनाबे अब्दुल्ला ना निकलिया हजरत अब्दुल्ला का 40, 50, 60, 70, 80, 90 ऊंठ हर वारी ना निकलता है हजरत अब्दुल्ला का लेकिन जिस वेले पर्चियां पाइया गई 100 ऊंठ और जनाबे अब्दुल्ला हुण अल्लाह की शान हजरत अब्दुल्ला की बजाय ना निकल आया 100 ऊंठा का सारे आख्या मुबारक मुबारक अब्दुल मुत्तलिब मुबारक अल्लाह ने अब्दुल्ला के बदले 100 ऊंठा की कुर्बानी कबूल फरमा ली पर क्या नेक तरबीयत सन यार लोग उन्होंने बेईमान कहण ते उन्हां दी किस्मत है मेरे तेरे वर्गा बंदा उन्हां दी थां ते हुंदा ते कदी रिस्क ना लैंदा फरमाया भराओ ये चांस भी तो हो सकता है ना मैं तो 3 वार करांगा जे अल्लाह वल्लों होया तो 3 वारी ऊंठां दा ना ही निकलेगा
دوسری واری قرآن اندازی کیتی گئی تاوی نہ نکلیا 100 اونٹاں دا، تیجی واری قرآن اندازی کیتی گئی تاوی نہ نکلیا 100 اونٹاں دا۔ ساڑھے نبی کریم علیہ السلام دے ابا جان اونے جنہ دے بدلے دے اندر اللہ دی راہ دے اندر اللہ دے ناں تے 100 اونٹ ذبح کیتے گئے۔ شہر مبارک سی چھوٹا جیا، آج تو 1400 سال پہلے اڑے فیصلہ آبادی ہو تسی آپ سوچ لو، آج تو 60 سال پہلے لہل پور دی کی حالت سی۔ مینوں یاد ہے چنگا بھلا بازار ہوندا سی، اگے 11 نمبر تو اگے کیڑی کالونی جی آنی کیڑی سی بستی، ادو تو یہ نہیں سن آئی بھائی 11 نمبر دی نکر دے ساڑے ماموں دی دکاناں سن، بھائی بشیر ماموں بشیر احمد ماموں نذیر احمد دیاں، پتہ نہیں کیم پورا ہی نہ ہویا کوئی نہ سی۔ باقی گلشن کلونی بھی رڑی، عوامی کلونی بھی رڑا، میدان کوئی شے ہی نہیں سی۔ ہن فیصل آباد کتے کھلر گیا ہے، راجہ کلونی بھی ہونی بڑی ہے نا، تو مکہ شریف بھی چھوٹا جہا شہر مبارک سی، آبادی تھوڑی سی، تے اونٹ دے اندر گوشت کنا ہوندا ہے؟ بے شک لا شک فیہ ولا ریب، ایک اونٹ چ گوشت کنا ہوندا ہے؟ تانوں کی پتہ، تسی اونٹ کھان والی قوم ہی نہیں۔ پچھلے دنوں چ اسی ایک پنڈ گئے، انہاں دسیا جی اسی اونٹ کھان والے لوگ ہاں، اگے کنکاں کتنے ہوندیاں سن، اسی پھر اونٹ ہی کھائی دا سی۔ ہن بھی اسی اونٹ ذبح کری دا، 10 بندے رل کے نا، پھر 10 ٹھیریاں کر لی دیاں نے، تو ایک ایک ٹھیری جنہ من 1 من 5 کلو 1.25 من تک بھی گوشت ہوندا، یعنی 15 من دا 12 من دا 10 من دا اتنا اونٹ ہوندا ہے۔ وہ پھر عربیاں دی اونٹ، یہ پنجابیاں دے عربیاں دی اونٹ تے تکڑے تے پلے پلائے، ایک اونٹ چ 15 من بھی گوشت ہوئے تے 100 اونٹاں چ کنے من گوشت ہویا؟ 1500 من۔ جنے بندے تسی بیٹھے ہو انہوں نے کہی 1500 من گوشت کھا لو گے؟ نہیں جی کھادا جانا، بندے تھوڑے جے زیادہ ہون گے انہوں نے مکہ شریف جی بات انہاں لیڑ کے گوشت کھادا نہیں مکیا، ہوا دے پرندیاں انہاں گوشت کھادا، زمین دے جانوراں گوشت کھادا، لیکن گوشت پھر بھی ودیا رہا، لوکاں سکایا اینا گوشت ونڈیچے آ کہ حضرت عبداللہ نے جنہوں باہر جانا نکیا نکیا منڈے نے کہنا او جا رہے جی، او جی دے بدلے 100 اونٹ قربان آئے، او جا رہے ہیں انگلی نال اشارے کرنے۔ اچھا ایتھے ایک کام ہو رہا، پہلے انسان دی جان دی قیمت کنی سی؟ 10 اونٹ۔ جس ویلے حضرت عبداللہ والا واقعہ آیا نا، کچھ دنوں بعد مکے دا قانون ہی بدل گیا۔ ہن قانون بن گیا بھی لو بھی اج تو بعد جے کوئی بندہ کسی نو قتل کرے گا 10 اونٹاں جان نہیں چھوٹنی، ہن 100 اونٹ دینے پین گے۔ گویا اللہ تعالیٰ والوں اعلان سی مکے والیوں، اے عبداللہ میرے محبوب دے میلاد شریف دی تمہید ہے، میں اپنے محبوب دے ابا جی دے صدقے جڑا ہونا دے میلاد دی تمہید ہے، تھوڑی قدر و قیمت دے اندر یکدم 10 گنا دا اضافہ کر دیتا ہے، تے جدو میرا محبوب تشریف لے آئے گا جڑا ہونا دے لڑ لگ جائے گا، پھر دنیا دے اندر کوئی مائی دلال دی قدر و قیمت دا اندازہ لا سکتا ہی نہیں۔ اللہ انسان دے خون دی قیمت بہت بڑی قیمت ہے، خاص طور پہ جنہیں نبی پاک دا کلمہ پڑھ لیا نا مسلمان، وہ دے خون دی بڑی قیمت ہے۔ پر آج کل لوگوں نے پتہ کی ہو گیا ہے، انہوں نے اس خون دی ویلیو سمجھی نہیں۔ کلمہ بھی نبی پاک دا پڑھنا، پھر دین بھی سمجھنا،
اچھا اچھا بھی کوئی بندہ روکا نہ دے مینوں میری گل ذرا نبڑ لوے پھر جدا دل کرے نا کھلو کے سوال کر کے دل دی تسلی کرائے چٹا رکاں والا سلسلہ بند کر دیتا ہے ایسا یہ پتہ مسلمان دے خون دی ویلیو کنی ہے کعبہ شریف دی کنی شان ہے میں نماز پڑھدا تے منہ طرف قاری صاحب نماز پڑھ دیں تے منہ طرف حافظ اختر صاحب انگلینڈ ہوندے نے یہ اتھے بھی نماز پڑھ دیں تے منہ طرف تسی منہ طرف کعبہ شریف دے حضرت صاحب بھی منہ طرف کعبہ شریف دے صحابہ بھی منہ طرف تے سرکار بھی مدینہ شریف پہنچن دے 17 مہینیاں بعد جڑیاں نمازاں شریف کیتیاں منہ طرف کعبے دی بڑی شان ہے پر مومن تیرے خون دی کنی شان ہے نبی کریم علیہ السلام اللہ دے گھر دا طواف کر دیا ارشاد فرما رہے نے سوٹی ہاتھ کے اشارہ کر کے فرمایا اے کعبہ تیری حرمت اللہ دی بارگاہ بہت بڑی ہے مینوں اللہ دی عزت تو جلال دی قسم ہے ایک مومن دے خون دی حرمت کعبہ تیری حرمت نالو اللہ دی بارگاہ بہت زیادہ ہے پتہ نہیں ہے دین دا نہ لے کے کیویں بم مار کے مسلمان مار دیندے نے مسیتاں دے اندر مسلمان شہید کر دیندے نے مسئلہ سن لو اللہ کرے وہ وقت کدی نہ آوے لیکن یہ آ جائے کعبے تے قبضہ ہو جائے کافراں دا کافر کہن مسلمانوں تواڈے کول صرف ایک چوائس ہے یا اے مومن بچا لو یا کعبہ بچا لو ایک نہ ایک نے کہنا ہے تے اس وقت دے مسلمانہ تے کی لازم ہے کیڑی شے بچان مومن کوئی نہیں کعبہ ٹہ گیا تے جدوں پھر وقت آئے گا بنا لین گے مسلمان جے اے مومن ٹہ گیا تے انہیں کدی دوبارہ نہیں اٹھنا نہ میرے ویر تو درود شریف والا ہے برود والا نہیں کچھ نے برود والے کچھ نے درود والے تو درود شریف والے ہیں تے درود شریف جیدے تے پڑھتا ہے نا او دی تعلیمات تے عمل کر دیا کسے مسلمان نو مارنا تے درکنار کدی دکھ دین دا سوچی بھی نہیں حضور قبلہ عالم رحمت اللہ علیہ ساڑھے دادا پیرو مرشد بھی پورے مرشد بھی آپ فرمانا اسانا جڑا طریقہ ہے نا یہ اسانا اس طریقے نے اندر کسی نے بارے برا بھی سوچی ہے نا تے یہ رستہ ماریا جانا ہے یہ رستہ جڑا ہے نا یہ تصوف والا رستہ ہے مر جاندہ جے کسی دے متعلق برا کرنا تے درکنار برا سوچن نہ لے اللہ تعالیٰ مینوں بھی ہر کسی نال چنگا کرن دی توفیق دے وے تو انہوں بھی اللہ کریم بہتر سلوک دی توفیق عطا فرمائے خیر حضرت عبداللہ ایک باری جا رہے سن ایک لمبی گلی اس گلی چ ایک عورت رہندی سی جڑی برادری سی بنو خسام نا سی او دا فاطمہ وہ بھی آسمانی کتاباں دی بڑی ماہرہ سی انہیں حضرت عبداللہ نو آندیاں ویکھیا تے ویکھن لگ پئی این کر کے یہ تانوں پتہ ہے نظراں چبھدیاں نے نہیں یقین کسی نے کوڑ کے ویکھنا شروع کر دیو تھوڑی دیر بعد انہوں کھڑکے گی مینوں کو ویکھ رہے ہیں یہ نظراں بڑی پاور ہے تاں ہی تانوں کہہ دو کسی اللہ والے دی نظر چاہ جاؤ اگے لوگاں نوں کہیدا سی نا کسی دی نظر چاہ جاؤ نظراں بہت کچھ کردیاں جے تے مذاق اڑاندے سن لوکی اے ٹبر نظراں کی کردیاں نے گل کرن والی نظراں بہت کچھ کردیاں نے ہن مسئلہ سمجھانا بڑا ہی سوکھا ہو گیا ہے تو بیٹھا ہونا ٹی وی دے سامنے تیرے ہاتھ چ ہوندا ریموٹ ایک بٹن دبانا ہے تے چینل چینج ہوندا ہے کہ نہیں ہوندا وہ میں نے سمجھا کے نہیں ہوتا کوئی تار جا رہی ہے
ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਸ ਨਾਲ ਰਿਮੋਟ ਵਿੱਚੋਂ ਕੁਝ ਲਹਿਰਾਂ ਨਿਕਲਦੀਆਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ, ਅਨਸੀਨ ਵੇਵਸ। ਇਹ ਜਦੋਂ ਜਾ ਕੇ ਟੱਚ ਹੁੰਦੀਆਂ ਨਾ ਟੀਵੀ ਸੈੱਟ ਨਾਲ ਤੇ ਲਹਿਰਾਂ ਚੈਨਲ ਬਦਲ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾ ਵਾਲੇ ਦੀ ਨਜ਼ਰ ਚੋਂ ਜਦੋਂ ਨਜ਼ਰ ਚੋਂ ਲਹਿਰਾਂ ਨਿਕਲਦੀਆਂ ਨਾ ਇੱਥੇ ਟੱਚ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਬੰਦੇ ਦੀ ਤਕਦੀਰ ਬਦਲ ਜਾਂਦੀ ਹੈ। تائیں کس نے کیا نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں یہ تاثیر نگاہ ولی میں یہ تاثیر، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر، اے بدلتی ہزاروں۔ ایک اور گل دسو، ریموٹ دے سیل مرے ہون پھر بھی چینل چینج ہوندا ہے نہیں، تے مرشد دے جی اپنے ہی سیل مرے ہون، اے سیل نہ ہے عشق رسول دا اور سنت رسول اپنا کے سلوک طے کرن دا۔ آج کل تے ہر کوئی پیر بنیا پھردا نا، میں پیر ہاں پاویں پیر دی پید اگلے نوں پتہ نہ ہوے۔ اوے نگاہ ولی میں، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ اچھا ریموٹ دے سیل تے ٹھیک ہو، پر ریموٹ دی توجہ او دا رخ ٹی وی ال نہ ہوئے، چینل بدلیا جائے گا۔ انجی مرشد پانے کامل ہوئے جو دی توجہ تیرے ال نہیں نا تامی کام نہیں ہو بڑھنا، تے مرشد دی توجہ حاصل کرنے واسطے بہت کچھ کرنا پہندہ ہے۔ نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ حضرت عبداللہ نو بھی کھڑکی یہ میں نو ویکھ رہی ہے، آگے کون خیر ہے، بڑا کور کور کے بھی نہیں پہنی، کہنے لگی عبداللہ تیرا بیاہ ہو گیا؟ فرمایا نہیں۔ کہنے لگی تو ویسے منڈا بہت چنگا ہے، بہت پیارا ہے، you are a very lovely boy, very lovely person، بہت سونا ہے تم، بہت مٹھا ہے، مکھن مکھن لایا انہیں چنگا۔ تے منڈے ہو تسی ذرا دھیان نال گل سنیا، انہیں کہا عبداللہ تو انج کر میرے نال ہی بیاہ کر لے۔ فرمایا نہیں بیاہ میں اتھی کرنا جتھے ابا جی کہنے گے۔
انہیں بڑا آکھے فرمایا نہیں ویاہ میں اتھے کرنا جتھے ابا جی کہنے اخیر بولی کہنے لگی اور تیرے بدلے 100 اونٹ نہیں سی قربان ہوئے فرمایا ہاں کہنے لگی پھر انج کرو 100 اونٹ لے لے تو میرے نال ویاہ کر لے فرمایا تو 1000 بھی دے میں تو ویاہ اتھے کرانگا جتھے ابا جی کہنے لے جدوں نے ویکھیا نا عبداللہ ہاتھ ہی نہیں رکھن دیندا ہن انہیں نمی آفر کی تھی کہنے لگی عبداللہ چل انج کر 100 اونٹ لے لے نکاح نہ کر تو میں نے انجی خوش کر دے یعنی ہون انہیں زنا دی گناہ دی دعوت دی تھی حضرت عبداللہ نے ارشاد فرمایا اما الحرام فالممات دونہو اے فاطمہ خسمیہ جس چیز دی تو ہون دعوت دیتی ہے حرام گناہ عبداللہ مر جانا پسند کرے گا پر کبھی گناہ دے میرے بھی نہیں جائے گا حضرت عبداللہ ایک گل کہہ کے اگے چلے گئے اتھے میں 2 گلاں کرنی ہیں 2 اللہ معاف کرے جی حضرت عبداللہ کولوں ایک غلطی ہو جاندی یہ گناہ کر پیندے تے کی خیال ہے انہاں یہودیاں عیسائیاں کراڑاں انہاں سانو مینے مار مار کے مار نہیں سی دینا انہاں کہنا سی اوے مسلیو بڑا تیڑ کے پڑھ دیو سب سے اولا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی سارے اونچوں سے اونچا سمجھئے جسے سارے اونچوں سے اونچا سمجھئے جسے ہے اس اونچے سے اونچا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی سب سے بالا ہمارا نبی انہاں کہنا سی ایویں ٹولی لاؤں دیو مسلمانوں جھوٹ بول دیو ساڈا نبی ساریاں تو اچھا ہے اچھا ہوندا جڑا آپ بھی شان والا ہوئے تے ماں پیو بھی شان والے ہون آپ پاویں کنیاں ٹوراں ماں پیو داغی ہونا تو لوکی پتہ کہندے آرام نال بہ جا ساڈے کے پھڑنا پہ ماردا سانو پتہ تیرا ابا کی کردا رہا تیری ماں کی کردی رہی ہے نا انجی گل یار میں تمہیں مثال دے کے سمجھانا میں یہاں قاری صاحب نے یا سی باقی دے بھرا یہ ہوئی شکل ہوندی آواز بھی یہ کچھ ہوندی سارا کچھ یہ کچھ ہوندا صرف اسی حضرت صاحب دی اولاد نہ ہوندے تساں ساڈا اتنا حیا کرنا سی بولو اے ادب تو نہیں سی نہ کرنا ہن کیوں ادب کردے ہو سونے دی اولاد ہے پتہ لگا ماں باپ ہون شان والے اولاد دی ٹور ہے ماں باپ ہون نہ داغی اولاد واسطے مین ہے اللہ نے تے اپنے محبوب نو اس عیب تو بھی بری پیدا کیتا ہے سبحان نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عظمت و شان والدین مصطفیٰ نعرہ رسالت جشن عید میلاد النبی نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا لم یزل ینقلنی من الاسلاب الکریمت الى الارحام الطاہرہ اللہ نے ہمیشہ پاک پشتوں کو پاک رحمت کے اندر منتقل فرمایا میری پوری لڑی بچوں کو پایا ہی نہیں سرکار دی اتنی ساری لڑی کا دی ہے پاکان دی اچھی بولو کوئی پلیت اس لڑی چے سرکار نے
جدوں فرمایا نا میری ساری لڑی پاکاں دی لڑی ہے تو میرا کلیجہ کم جاندہ ہے جدوں میرا کئی مولویوں کو سندا نا ایڈیاں ایڈیاں داڑیاں نہیں نبی دا ابا تے دوزخی ہے نبی دی ماں تے دوزخ ہے توبہ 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 کلیجہ کم جاندہ ہے ایڈا مشرک ہوندا ہے یہ پاک ہوندا ہے کہ پلید انما المشرکون نجس سبحان اللہ اے مشرک پاک نہیں مشرک پلید سارے احباب بیٹھ جاؤ قبلہ سب آئے نہیں کا مطلب یہ نہیں جی کھڑے ہو جاؤ اے نہ پھر آپ اندر تشریف لے جائیں برکت واسطے بیٹھ جاؤ سارے بہت مہربانی مشرک کی ہے کہ سرکار نے کی فرمایا میری ساری اتلی لڑی پتہ لگا نبی پاک دی اتلی لڑی جو کوئی پلیت آیا ہی نہیں اللہ اے مسئلہ سی قرآن شریف جو پوچھ لی نہیں کہ سونے دے ابا جی پاک سن کے پلیت سن پتہ نہیں مولوی کس طرح مولوی بن جاندے نے ایڈی نے داڑیاں رکھے ہیں نبی دا ابا دوزخی سی نبی دی دور پھٹے منہ تیرے جمن دا اچھا تسی قسماں بھی چک دے ہو نا تے چنگی شے دی قسم چک دے ہو کہ ماڑی شے دی ہیں کدی کسے تھوڑے جو گندی شے دی قسم چکی ہے اللہ بھی قسمہ بیان کرتا ہے نا تے اللہ ماڑی شے دی قسم بیان کر سکتا ہے تو اللہ نے کچھ قسمہ بیان کی تھیاں جے ذرا قسمہ سن لو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد یا اللہ کیوں مکے دی قسم کیوں حجر اسود دی وجہ ہے کعبے دی وجہ ہے زمزم دی وجہ ہے فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد سوریا چونکہ تو اس شہر دی اندر خود جلوہ فرمائے تیری وجہ دے نال میں مکہ شہر دی قسم کیڑی دی قسم ان اگوں ایک قسم اور بیان کی تھی فرمایا ووالدن سونیا مینوں تے ابا جی دی قسم کی دی قسم ووالدن مینوں تے ابا جی دی قسم اللہ کدے ابا جی دی قسمہ بیان کرتا ہے اللہ دا کوئی اپنا ابا جی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ دا نہ ابا جی نہ امی جی نہ تھی جی نہ پتر جی او دے تو برابر دا ہے ہی کوئی نہیں اللہ خود قسمہ بیان کرتے ہیں سونے میں نو ابا جی دی قسم ہے ایک کدھا ابا جی جی دیاں قسمہ بیان ہو رہی ہیں پھر قرآن سن لینا لا اقسم بهذا البلد سونے میں مکہ شہر دی قسم کس گلو وانت حل بهذا البلد سونے کیونکہ تو اس شہر کے اندر رہنا تیری وجہ میں مکہ شہر دی قسم ووالدن سونے جس والد دی اندر تو رہ کے مارا اور سرکار دے والدین شان والے ایمان والے کوئی شک رہ جائے نا کسی نو تو ساڑھے حضرت صاحب قبلہ دی کتاب عظمت والدین مصطفیٰ کئی بار حضرت صاحب قبلہ نے فرمایا ہے آپ دی عادت یہ سی کہ جڑی کتاب چھپنی نا پہلے کوٹلی شریف بھیجنی دربار شریف کے نا بڑے پیر خان نے ایک باری ابا جی قبلہ حاضر ہوئے نا تو قبلہ عالم رحمت اللہ علیہ نے فرمایا مفتی صاحب تو سانیہ کتاباں ساریاں ہی بہت چنگیاں نے
پر اے جڑی کتاب ہے نا عظمت والدین مصطفی تے بہت چنگی ہے نا اے سب سے اولا ہمارا نبی سب سے بالا ہمارا نبی سب سے بالا ہمارا نبی سب سے اولا ہمارا نبی. ساڑھے حضرت صاحب کی بلائی ایک گل بیان کر دے ہوندے نے حدیث شریف ہے نا قیامت والے تیاڑے کچھ لوکاں دے سراں تے نور دے تاج ہون گے انہاں تاجاں دی روشنی سورج دی روشنی نالوں ود لیکن وہ گرمی نہیں ہونی انہاں دے اندر ٹھنڈک ہوئے گی جویں چند دی روشنی ٹھنڈی ہوتی ہے نا انج ود روشنی ہوئے گی پر ہوئے گی چند واری ٹھنڈی. لوکی انہاں دے سراں دے تاج ویکھ کے حیران ہو کے پوچھن گے یہ اللہ دے نبی نے؟ جواب ملے گا نہیں اللہ دے نبی نہیں. اچھا یہ صدیق نے؟ نہیں صدیق بھی نہیں. شہید نے؟ نہیں شہید بھی نہیں. تو کون نے؟ جواب ملے گا اے او نے جنہاں نے اللہ دی رضا واسطے اپنی اولاد نو قرآن پڑھایا ہے سبحان اللہ قرآن حفظ کرایا ہے قرآن دا عالم بنایا ہے. یہ او لوگ نے. سرکار نے فرمایا جدو قرآن دے حافظ اور عالم دی ایڈی شان ہے او دے والدین دی ایڈی شان ہے تے او دی اپنی شان دا عالم کی ہوئے گا. یہ حدیث شریف حضرت صاحب بیان کر کے پھر اگوں بیان فرماندے ہوندے نے. میں وضاحت کر دیا مینوں اللہ نے دیتے نے 4 پتر 4 تیاں چواں چوں 3 پتر نے قرآن دے حافظ ایک بیٹی ہے قرآن دی حافظہ. کی خیال ہے مینوں نور دے تاج ملن گے کہ نہیں؟ میری وائف نو انگلینڈ تو حافظ اختر صاحب آئے نے انہوں نے ایک پتر اتنے بیٹھا ہے وہ قرآن دا حافظ دوجے دے 14 سپارے ہو گئے نے. کی خیال ہے انہوں نے نور دا تاج ملے گا کہ نہیں؟ انہوں دی وائف نو یار کیوں نور دے تاج ملن گے؟ مینوں میری وائف نو کیوں نور دا تاج ملے گا؟ قاری صاحب دا بلال بھی تے حافظ ہے نا جی بلال بھی عارف بھی دوویں حافظ نے. قاری صاحب انہاں دا بلال بھی حافظ ہے عارف بھی حافظ ہے. یہ دوویں حافظ نے. تے قاری صاحب نو نور دا تاج ملے گا کہ نہیں؟ انہاں دی وائف نو کیوں؟ اس واسطے کہ اولاد نے قرآن یاد کیتا ہے نا. مسئلہ ذرا دھیان نہ سمجھ لینا یار. اللہ تعالیٰ سمجھن دی ایمان دی توفیق اور ہدایت نصیب فرمائی رکھے. سید اسد نو نور دا تاج ملے گا اس واسطے کہ اولاد نے سینے قرآن محفوظ کیتا. سید اسد دی وائف نو نور دے تاج ملن گے اس واسطے کہ اولاد نے قرآن یاد کیتا. قاری صاحب نو انشاءاللہ نور دا تاج ملے گا. انہاں دی اہلیہ نو نور دا تاج ملے گا اس واسطے کہ اولاد نے قرآن یاد کیتا. اللہ دی مہربانی نال حافظ اختر صاحب نو انہاں دی اہلیہ نو نور دا تاج ملے گا کیونکہ انہاں دی اولاد نے قرآن یاد کیتا. یا رسول اللہ آمینہ دی عظمتاں تو قربان